السلام علیکم، میں ہاں جاوید اقبال اور اج دی ویڈیو وچ اسیں تہانوں دساں گے کہ لوک گیت ساڈے پنجاب وچ کی ہوندے نیں۔ لوک ادب کسے وی علاقے دے وسنیکاں دی ذہنی ادبی حیاتی دا حصہ ہوندیاں نیں۔ دادی، ماں یا نانی سویر ویلے گھر دے نکے نکے بالاں نوں اپنے گوڈے مڑ لا کے لوری سناؤن دے نال نال توحید تے رسالت دا وی سبق دیندیاں نیں۔ دن چڑھیا، باغیں بھریا، ساڈا نبی مکے وچ وڑیا۔ اس وڑدے کلمہ پڑھیا، پڑھ لا الہ الا اللہ محمد پاک رسول اللہ۔ اللہ ہی اللہ کریا کرو، ورد نبی دا کریا کرو۔ پڑھو لا الہ الا اللہ محمد پاک رسول اللہ۔ بال جس ویلے اپنی ماں دی گودی وچ ہوندے سن، اوہ ماواں اوہناں نوں لوریاں دیندیاں سن۔ اوہناں دیاں لوریاں، اوہناں وچ جذبے، پیار تے مٹھاس بھری ہوندی سی۔ گدھا، الڑ مٹیاراں دا چاننیاں راتاں وچ اوہ ناچ اے جیہدے وچ ہر طرح دیاں کڑیاں شامل ہوندیاں نیں۔ ایہہ خوشی دی گھڑی دے بول بولدیاں نیں۔ گدھے دا مڈھ وی رب دے ناں توں بنھیا جاندا اے۔ نام اللہ سب توں چنگا، سب نوں ایہہ سہاوے۔ گدھے وچ اوہدا کم کی بھینو، جیہڑا اللہ دا نام بھلاوے۔ دوواں جہاناں دا اللہ ہی والی، اوہدی صفت کیتی نہ جاوے۔ اللہ دا ناں لے لوے جیہڑا، گدھے وچ اوہی آوے۔ شادی ویاہ دا ویلا خوشیاں تے چاواں دا ویلا ہوندا اے۔ اس موقعے اتے جذبے ہر گل اتے ڈلھ ڈلھ پیندے نیں۔ اس موقعے دیاں مختلف رسماں وچ جیہڑے گیت گائے جاندے نیں، اوہناں وچ مذہبی رنگ ہوندا اے۔ صوفی لوکاں نے بڑی خوبصورتی نال لوکاں نوں متاثر کیتا۔ گنڈھ شادی دے موقعے دا اک گیت اے، جیہدے وچ اللہ تعالیٰ، رسول کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے حوالے نال ویاہ شادی دے سارے کم کاج سوارن دی التجا ہوندی اے۔ ہرا ہرا توت چھانگا، نگراں لین ہلارے، گنڈھاں پاؤندیاں اکھیاں، یا محمد مصطفیٰ اللہ پار اتارے۔ لاڑے نوں مہندی لان لگیاں بھیناں دے بولاں اتے پرخلوص جذبیاں نال بھرپور ایہہ بول آ جاندے نیں۔ بھرا سہرا بنھ کے گھوڑی اتے بہہ جاندے نیں تے بھیناں گھوڑی دی واگ پھڑ کے جیہڑے گیت گاؤندیاں نیں، اوہناں نوں گھوڑیاں آکھیا جاندا اے کہ پنجاب دے سادہ ان پڑھ لوکاں دے دلاں دے اندر کئی گہری محبت پائی جاندی اے۔ میرے ویر دی گھوڑی مدینیوں بنھ کے آئی، اگوں بھیناں دے روکیا، دے جائیں واگ پھڑائی۔ ماہیا پنجاب دی بڑی مقبول صنف اے۔ سڑکے تے لاری آ، اگے نیں رسول اللہ، پچھے امت ساری آ۔ مینہ وس گیا باراں تے، اللہ سائیں فضل کرے پردیسیاں یاراں تے۔ میرا پیر تندوری تے، روزی سانوں رب دینی، نہ جا مزدوری تے۔ ماہیے نال ملدی جلدی صنف ڈھولا اے۔ ایہدے وچ دی جدائی دا دکھ ای زیادہ تر موضوع بندا اے۔ اس لئی موقع بہ موقع ایہدے سارے گلاں نوں موثر بنایا جاندا اے تے ایہناں توں رہنمائی لئی جاندی اے۔ ایہناں وچ سماج دے مختلف طبقیاں دی حیثیت دا پتہ وی لگدا اے تے ہر عمر دے بندیاں دا وی۔ پنجاب وچ بھاویں ساڈے ایڈی تعلیم تاں نہیں اے، لیکن اوہدے وچ جیہڑی تعلیم اے، اوہدے وچ زیادہ اظہار جیہڑا اے، اوہ دین دا یا اسلام دا کیتا جاندا اے۔ سانوں جنی وی تعلیم اے یا ان پڑھ بندے نیں، اوہناں دے وچوں اک اسلامیت دی جھلک لازمی تہانوں ملے گی۔ اس واسطے جدوں بندہ مردا اے تے اوہدے سرہانے تے کھلو کے سورت یاسین یا کلمے دا ورد کیتا جاندا اے۔ میرے چینل تے اگر تسیں جڑے ہو تے تہانوں بڑیاں چیزاں، پنجابی دے کھان، پنجابی دی شاعری، مزاحیہ شاعری، گلاں باتاں، صوفیاں دی شاعراں دیاں گلاں باتاں، صوفیہ شاعراں the history تے بڑا کجھ ہور تہانوں ایس چینل توں لبھے گا۔